سونیا اے نہیں ویکھاں گا کہ میرے نال کوئی پیار کردا تے میں تاں او دے نال کراں، میرے نال کوئی چنگا سلوک کردا میں تاں او دے نال سلوک چنگا کراں۔ آقا میں رب دی رضا دی خاطر لوکاں نال پیار کری آواں گا، کوئی میرے نال کرے یا نہ کرے۔ او بندہ جاندا سی پیا، بڑے غور نال سنیا جے۔ میرے آقا نے فرمایا عربی کدھر آیا ہے؟ عرض کی تھی آقا کوئی ایسا عمل دسو کہ مینو جنت لب دے۔ توجہ پوری کرے آج ذرا، مینو جنت لب دے۔ میرے آقا نے فرمایا وہ وحدہ لا شریک ہے، او دے نال کسے نو شریک نہ ٹھہرائیں۔ نماز پڑھی، فرمایا زکات دویں، روزے رکھیں۔ اگلا جملہ بڑے پیار والا جے، میرے آقا نے فرمایا تے اللہ دے بندیاں نال پیار کریں۔ او دی مخلوق دے نال میرے آقا نے فرمایا پیار کریں۔ انہیں این کر کے ہاتھ جوڑے، آکیا سونیا تواڈے قدماں وچ کھلو کے آنا، اللہ دی قسمیں نہ اے دے وچ گھاٹا کراں گا نہ اے دے وچ وعدہ کراں گا، جو آپ نے فرمایا نا انجا ہی کراں گا۔ وہ ٹر گیا تے میرے صحابہ نے عرض کی تھی آقا کی کہہ کے گیا کہ نہ میں گھاٹا کراں گا نہ میں اینوں وداواں گا۔ میرے آقا نے فرمایا تسی او دی گل نہیں سمجھ سکے۔ عرض کی تھی آقا کیڑی گل ہے؟ جناب والی میرے آقا نے فرمایا او کہہ کے گیا ہے سونیا نمازاں 5 نے نہ میں 4 پڑھاں گا نہ میں 6 پڑھاں گا، آقا میں 5 ہی پڑھاں گا۔ سونیا روزے 3 نے میں 28 27 نہیں کراں گا، سونیا میں پورے روزے رکھاں گا۔ آقا جنی زکات بندی ہے میں اونی زکات دیاں گا۔ سونیا اے نہیں ویکھاں گا کہ میرے نال کوئی پیار کردا تے میں تاں او دے نال کراں، میرے نال کوئی چنگا سلوک کردا میں تاں او دے نال سلوک چنگا کراں۔ آقا میں رب دی رضا دی خاطر لوکاں نال پیار کری آواں گا، کوئی میرے نال کرے یا نہ کرے۔ وہ بندہ جاندا سی پیا، بڑے غور نال سنیا جے۔ میرے آقا نے نال ہی اعلان فرما دیتا، فرمایا صحابہ